رب رب نو راضی کرنا ہے اللہ طرف رب دے لفظ بڑے آسان نے پورا فکر نہ آوے اپنی اپنی حاضری دا ثبوت دیو اور جدوں بھی مانت کرا یہ جوانا کہ میری ریکویسٹ ہے بزرگ دل وچ بھی پڑھ لیں گے گزارا ہو جائے گا لیکن وہ بھی کوئی زبان ہے جڑی زبان اللہ اور اللہ دے رسول دے ذکر نال تر نہ ہو سکے گا جدی زبان حرکت کر سکتی ہو برکت ضرور لے لے کہہ لے ملائے سجنا کوئی دن دا آنکھو ملائے سجنا کوئی دن دا چھڑ گلا دیا اور ہر شہد بجودا روی سونے دے درود بجودا روی ذرا سنبھل سنبھل کے ایتھے پیر دھرے ایتھے گلیاں نے سرکار سلامت رہو جنہاں نے ہاتھ بلند نے اللہ انہوں نے بختہ نے بلند فرمائے کہنا ہے ملائے سجنا کوئی دن دا چھڑ گلا تکرار دیا اور رکھے آؤ دے روزے پتھر کوئی دن دا کوئی دن دا ملائے سجنا کوئی دن دا چھڑ گلا تکرار دیا جے رب نو راضی کرنا ہے گلاں کر پھر رب دے یار بعد حمد و صلاۃ آج کی منعقدہ محفل پاک جو کہ بسلسلہ ایصال ثواب کا انعقاد پذیر ہے جس میں احقر العباد اور آپ نیکوکار کو شرکت کی سعادت حاصل ہے ثواب ایصال کرنے کے لیے میں اور آپ احباب اللہ کے حضور اللہ کے گھر میں حاضر ہیں فاضل محتشم برادر مکرم میرے فاضل دوست حضرت علامہ مولانا محمد عبد الرحمن صاحب شاذلی دامت برکاتہ القدسیہ آپ تشریف فرما ہیں اور بیٹے غلام محی الدین ان کے نانا جان کی روح کو ثواب ایصال کرنے کے لیے میرے جیسا گناہگار اور آپ جیسے نیکوکار
यहाँ इकट्ठे हैं, दुआ फरमाएं। खालिक कायनात ने हमें इस मस्जिद में इकट्ठा फरमाया है, खालिक कायनात हरमैन शरीफ है इकट्ठा फरमाए। और वो सजीद अहबाब तशरीफ लाए, मैं सारे नामों से शनास, हमारे भाई मोहम्मद सुफियान साहेब, भाई मोहम्मद उमैर साहेब और हमारे साहेब, मैं दुआ कहूँ कायनात सब अहबाब को एक कदम के बदले करोड़ आने क्योंकि ज़ख़ीरे अता फरमाए। ख़त्मात के प्रोग्राम इस चीज़ का मुतकाज़ी होते हैं कि थोड़े वक्त में ज़्यादा चीज़ें गोशगुजार की जाएँ। मेरे सामने जो घड़ी मौजूद है वहाँ पे 12 बजने में तकरीबन 16-17 मिनट बाकी हैं। तो कोशिश करेंगे कि मैं 25-30 मिनट में अपनी गुफ्तगू को समेट लूँ। यकीनन कुछ ताल्लुक़ ऐसे होते हैं कि जो खुद साख्ता बनाए जाते हैं और कुछ ताल्लुक़ात ऐसे होते हैं जो बुज़ुर्ग बना के जाते हैं। ये बेटा मुहियुद्दीन, इनका हाथ अबू जी हुजूर ने गुनाहगार के हाथ में पकड़ाया था और बचपन से ये दीनी लगाओ और उलमाए अहले सुन्नत से प्यार करते हैं। और मैंने तो इमाम गज़ाली की लिखी हुई हदीस इस तरह भी पढ़ी है कि जो आलमे दीन के पास बैठ के एक लुकमा खा ले, अल्लाह उस लुकमे के बदले में भी उस बंदे की बख्शिश फरमा देगा। मौलवियाँ री बड़ी घट सुभान अल्लाह फरमा दी। एक और जुमला कहने लगा, जेड़ा आलमे दीन की मुहब्बत अंदर अपने बेटे का नाम आलमे दीन दे नाम नाल मासूम कर ले, अल्लाह उस नाम का सदका उस बंदे का बेड़ा पार फरमा देगा। जिदा नाम आलमे दीन दे नाम दे ऊपर आलमे दीन दे नाम की इतनी बरकत अल्लाह जन्नत अता फरमांदा है, फिर आलमे दीन की ज़ात की कितनी बरकत होगी। और करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, मन ज़ारा आलिमन फकअन्नमा ज़ारनी, फरमाया कि आलमे दीन दी ज़ियारत करे, फरमाया कि गोया कि उन्हें मैं मोहम्मद की ज़ियारत की थी सल्लल्लाहु अलैहि वसल्लम। फिर फरमाया मन साफ़ह आलिमन, जेड़ा आलिम दीन अल मुसाफ़हा करे, फरमाया फकअन्नमा साफ़हनी, गोया कि मैं मुस्तफ़ा मुसाफ़हा कीता। मन जालस आलिमन फकअन्नमा जालसनी, फरमाया जिन्ने बाअमल आलिम रब्बानी मुसाफ़ा कीता है तो वो दी मजलिस इख्तियार कर गया। फरमाया इंज ये कि ओ मैं मुस्तफ़ा दी मजलिस इख्तियार कर गया। अगला जुमला अजीज दा थोड़े उलमा पढ़ते मैं पढ़ देना फतवा लगा ते फिर भी मैंने कबूल है, लेकिन मैं हुजूर दा फरमान जेड़ा वो पूरा कंप्लीट पढ़ना चाहना। मेरे नबी फरमाया मन जालसनी फकअन्नमा अजलसहु तआला, फरमाया जिन्ने मैं मुस्तफ़ा दी मजलिस इख्तियार कर लई, फरमाया इंजी है कि जिवें उन्हें अल्लाह दी मजलिस इख्तियार की थी। और ये जमील अल्फाज आंदे, फरमाया मन जालसनी फक़द अजलसहु तआला यौमुल क़ियामा, फरमाया इंजे कि क़यामत के रोज तहकीक वो अल्लाह दी मजलिस इख्तियार कर जाएगा जिन्हें मुस्तफ़ा दी मजलिस इख्तियार फरमाया। इस वास्ते जितने भी अहबाब तशरीफ फरमाओ खुशबख्त हो। गल मेरी याद रखा जे बंदे चुप कीते भी मर जाते, नाराज ना हो जेडे मेरे बुजुर्ग अहबाब बैठो, गल तुहाडे नाल करनी है, तुसीं बाहर बैठोगे ते असीं किहदे नाल गल करनी। एक्शन दा रिएक्शन हुंदा है, तुसीं साडे वल तवज्जो फरमाओ, बेटे घुटने थले कर, 2 दानो होके बैठो या 4 दानो होके बैठो, अल्लाह के घर आओ तो जुराहत बात छड़ के आया करो, इल्मियत बात छड़ के आया करो, पीरी अपनी बात छड़ के आया करो, अपना तकवा परहेजगारी ओदे नाल मस्जिद में तशरीफ ले आओ। ते जेड़ा तकवा ते परहेजगार हुंदा मुतकब्बर नहीं हुंदा, आजिज हुंदा। आजिजी नाल बोलो ना जरा सुभान अल्लाह।
اللہ تعالیٰ سلامت فرمائے مینوں لگا کہ میں کسی اور جگہ تے آ گیا اٹھنا والی نہیں آیا اور میں تے یقیناً تھوڑی چپ ویکھ کے تے اردو ہی تقریر شروع کروں سکے جے تساں بھی انج رہنا تے ساڈا بھی سوکھا کام ہے اردو ہی تقریر کرا گے نہ پسینہ آوے تے نہ زور لگے تے نہ ٹل لگے اس واسطے جڑے بیٹھے ہو کم از کم بیٹھن دا ثبوت دیو جیڑا بندہ اللہ کی پاکی بیان نہیں کر سکتا سوکھا کام ہے میری گل نہیں میرے مصطفیٰ نے فرمایا کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان علی المیزان اور فرمایا یہ جڑے دو کلمے نے نا سبحان اللہ تے الحمدللہ یہ بڑے اللہ نو پیارے نے تے فرمایا زبان تے بڑے ہلکے نے سوکھے سوکھے بندہ ادا کر لیندا ہے تے فرمایا جب محشر دے میدان وچ انہاں دا بدن تولیا جائے گا تے میدان وچ بدن بڑا اونچا ہوے گا اونچا اتنا ہوے گا نیکیاں والے پلے وچ جدوں اے نیکیاں رکھیاں جان گیاں سبحان اللہ تے الحمدللہ تے نیکیاں والا پلہ اونچا ہو جائے گا اونچا ہو جائے گا بندے چوپ ہو گئے لو جڑا پہاڑا ہوئے وہ تو تھلے ہوتا ہے یہ حدیث میں تو بہانی ذمہ داری ساڈی جڑا پلہ پہاڑا ہوئے گا اس میدان وچ نیواں نہیں ہوئے گا بلکہ اونچا ہوئے گا تے جنہاں دا ہاتھ اونچا ہو گیا اللہ انہاں دے پختاں نوں بلند کر کے کہہ لو نا ذرا سارا سبحان اللہ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان فرمایا وَإِذَا اور جب سوالا کوئی بھی سوال کرنے والا سوال کرے گا اے محبوب آپ سے عبادی میرے بندے تجھ سے جب سوال کریں کہ میرے بارے دیکھنا اللہ سے بڑا قریب ہے
اللہ شاہ رہے نال زیادہ قریب ہے تے تیری شاہ رہے جڑی او سبحان اللہ نال تاری نہ ہوے کیا بات ہے جڑے جرت کر کے دیکھو ویکھی اور جرت کریو مردے ہوندے نا بندے بولیاں تے مولوی سارے تو پہلے ہی مر جاندے خوش ہو گئے ہو تسی بڑے سیانے ہو تہاڈا دین ہوے کہ مولویاں دے بڑے بڑے جنازے ویکھی ہاں جڑا اللہ دا رسول دا ذکر کرے او جنازہ بڑا ہوندا جڑا چاہندا نے میرا جنازہ بڑا ہوے او کہہ لے سبحان اللہ وَإِذَا سَأَلَ اچھا جو سَأَلَ تے گل کرا تو بڑا ٹائم درکار ہے بس اشارہ کر دینا میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر منگن والا آیا تے کہنے لگا سونیا مینوں کچھ دیو قاضی اعجاز مال کی حدیث لے آئے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا آجا قریب آیا میرے کریم آقا نے وہ دی چولی وچ نے انج کر کے کھجوراں دتیاں جملے دی چخ لے آ جے انج ایک نظر پیندا کھجوراں ول بارگاہ ایڈی وڈی تے انیاں کو کھجوراں ایک نظر دی کھجوراں ول دوسری نظر دی حضوراں ول اچھا میں چھوٹی گل کی تھی کہ یارو دی نظر مصطفیٰ والے کیڑی کامیاب اکھ جڑی اکھ مصطفیٰ دا مکھ ویکھے اگر اجازت دیو گھٹنا والی شریف کی سرزمین تو اٹھاواں علامہ شاذلی صاحب دے قدماں وچوں تے لے جاواں علی دے پتر دے قدماں وچ سبحان اللہ ایویں نہیں میرے مرشد نے فرمایا اے تن میرا قاضی صاحب لکھ دے میرے نبی دے نوکر عمر فاروق نے کٹی تلوار انج ہوا وچ لہرائی تے کرن لگے وار کہنے لگے تینوں نہیں پتا تیرے سامنے چہرہ کیڑا ہے تے نیچے کھلوتا ہے کیڑا کیتا ہے سبحان اللہ میرے نبی فرمایا عمر جی آقا فرمایا تلوار کو سمیٹ لو جب سمیٹی گئی نا حضور فرمایا اور لینا کہنا جی لینا ہے ایک اینگل نہ میں نے بھی پڑھیا حضور اور کھجوراں دتیاں چوری ہی میری تنگ تھی کیا مانگتا ان سے وہ تو کہتے رہے مانگ کرا اور بھی کچھ مانگ اچھا جی کھجورا حضور نے دتیاں چکیاں نے گئیں ایک اینگل میں حدیث دیکھی ہے کہ حضور کی بارگاہ 5 اونٹ سرخ رنگ کے بما سادو سامان آئے میری سرکار فرمائے لب کے لے آؤ حضرت تو غلام کی تجد تو لب کے لے آندا نا حضور فرمایا بے یقین ہے حضور کو اونٹ کتنے نے آقا جی 5 فرمایا رنگ کیڑا آقا جی ریڈ سرخ فرمایا اتے کی سادو سامان فرمایا جا 5 تے 5 دی تیرے جب سائز کی جو کا بڑی تے میں تقریباً کو 40 دن رہ گئے ہیں جڑا ایک اونٹ دی قربانی کرے میڈیا تے بخائے اگے ہوں ایسا میں جس کسی نے میڈیا تے بخانا میں کہنا کہ کوئی آکاری پہ کر دیں پچھلے سال دا آپ ہی پھنس گئی وہ آپ ہی آ جاندے وہ سلطان نام دا ایک پالیا سی بیڑا وہ پھر ویکھ لیندے نے جے ہوا سارا بدن ہوے آپ ہی آ جاندے نہ چاہندے ہو کہندے تھوڑا جہا جی میں 2-2.5 منٹ دا کلپ ریکارڈ کروا دیو وہ جڑا ایک اونٹ دی قربانی کرے وہ تے میڈیا تے چلائے تے جنوں میرا نبی 5 اونٹ بما سادو سامان گفٹ کرے وہ جدو ٹریا نے تے کہنے لگا محمد کریم ابن کریم کہنے لگا نبی بھی صحیح نبی دا بابا بھی صحیح میں عمیر صاحب دے ویسے بابا جان بھی جاننا سفیان صاحب دے محی الدین صاحب دے نانا جان گجر برادران جس بندے نے کسی دے بڑے نو نہ ویکھیا ہوئے
حضور کا فرمانے الولد سر لابیہ، فرمایا بیٹا باپ کا راز ہوا کرتا ہے، جڑا چاہتا ہے نا میرے بابے نو دیکھا پتر نو ویکھ لے، پتر سخی تے بابا بھی سخی، کہنے لگا محمد بھی سخی محمد دا بابا بھی سخی، ان کا منگتا کیا بات ہے تھوڑی، ان کا منگتا جو منگتا نہیں ہونے دیتے، ان کا منگتا ان کا منگتا جو منگتا نہیں ہونے دیتے، میرے آقا سرکار دی بارگاہ وچ جن جویں جنہ میں جتنے بھی منگیا میرے نبی عطا فرمایا، فرمایا عبادی کہ میرا بندہ ہے جڑا اللہ فرماتا ہے نبی دے بوے تو منگے. اچھا جی عبادی وچ بڑی چس ہے. فرمایا محبوب بدر اللہ کو کھول کے اعلان فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. فرمایا محبوب فرماؤ جڑے میرے بندے نے نا وہ اللہ دی رحمت تو نا امید نہ ہون تے مالکہ دی رحمت ہے کیڑی. فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. کیا بات ہے، سارے میں بڑی رحمت ہے میرے محبوب دی ذات. ان رحمت اللہ قریب من المحسنین، تے محسنین دے قریب ہے اللہ کی رحمت. تو میں کہا مولا محسنین کون نے؟ آواز آئی وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا جن نے ماپیاں تے احسان کیتا ہے وہی تے محسنین نے، وہی تے محسنین نے. ماں دی شان بڑی بڑی میں بیان کی ہوتی ہے تے بڑی بڑی تسی علماء کو سنتے رہیں گے، لیکن چونکہ محی الدین شہزادہ انہاں دے نانا جان نے اور میں جملہ کہنے لگا ہے تو میرا تے اس بیٹے دا آپس وچ گل سی. جس دن ڈیتھ ہوئی تے نانا جان دی تے کال کر کے کہنے لگے بابا جی میرا دل کیتا کہ میں تھوڑے نال گل کراں. بڑے لوگوں کی کالز آئیں لیکن میں کہ میں بابے اور گل کرنا، میرا تھوڑا جا سینے دا بدن ہلکا ہو جائے گا. کہنے لگے جدن باپ گیا سی ادن تے گیا سی، لیکن اج نانا جی گئے نے، اج مینوں پتہ لگ گیا میں اج یتیم ہو گیا. اج مینوں پتہ لگ گیا جدوں کسی بندے نے سہارا نہ دیتا نانی تے نانے نے سہارا دیتا. اج جڑا مینوں نانا جان دے جان نال محسوس ہویا میں اج یتیم ہویا.
اور میرے مصطفیٰ علیہ السلام ممبر تے بیٹھ کے فرمان لگے صحابہ تسا جنت دا وچکارلا دروازہ ویکھنا ہے؟ آقا جی دکھا دیو. فرمایا جاؤ اپنے گھر میں چلے جاؤ. امام بخاری نے لکھا حضور فرمایا الولد اوسطہ ابواب الجنہ او کما قال فرمایا باپ دا جا کے وجود ویکھو یہ جی میں تسی جنت دا درمیانی دروازہ ویکھ کے آ گئے. میں تے سادے لفظ میں پڑھی ہے مینوں نہیں پتہ چٹیاں داڑیاں نے سفید بالاں والے میرے بزرگ رون کیوں لگ پے پر اینی گل ضرور ہے جدا باپ زندہ ہوے گا او خوشی خوشی ٹریا ہوے گا میں اپنے بابے دا جا کے مکھڑا ویکھاں گا تے جنت دا درمیانی دروازہ ویکھاں گا تے جدے سر تے باپ نہیں نہ ہوے گا رو کے کہندا تو ہوے گا کدی اج میرا بابا ہی ہوگا نا اج میں ویکھ کے تے جا کے کہندا میں بھی جنت دا دروازہ دیکھ آیا. خدا دی قسم ریئلٹی عرض کر رہے ہیں کسی دی ماں کسی دا باپ کسی دا بھائی گیا دسا کیا یار صبر کر اللہ دی رضا. بھائی سفیان پتہ ادو لگتا ہے جدو اپنے کلیجے نو ہاتھ پیندا ہے جدو اپنا باپ جاندا ہے لوگ کی آندے نے سانو لوگ تے ثواب بھی نہیں روندے ہو پے دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبراں پتہ انہوں جدے سر تو باپ گیا ہے. میں دل کر کے نہیں لکھیا ہے وے بابلا یادا میں نو تیریا بے بابلا آدیا یادا میں نو تیریا سوچ گیا رو رو کے سوچ یتیم ہو گیا انہوں پوچھو جدے سر تو باپ دا سایہ چلا گیا انہوں پوچھو جدے سر تے باپ دا سایہ نہیں رہا. یارو اے بیٹا مویو دین توڑے سامنے کھڑا ہے میرے نبی پاک دا جدو وصال ہویا ایک بچہ نکھرے لگے کے رو رہا ہے. جناب ابو بکر نے اودے موڈے پہ ہاتھ رکھیا فرمایا رونا کیوں کہندا یتیم سا میرے نبی نے مینوں سینے دے نال لایا عید والے دن مینوں اپنا پتر بنایا. اج میرا باپ گیا ہوندا تے نہ کبھی دکھ نہ ہوندا اج نبی پاک گئے نے مینوں لگا جویں اج میں یتیم ہویا. انہوں پوچھو جدا باپ نال وچھوڑا پہ گیا ہے او یارو لگیاں والے کدے چپ نہیں دیکھ پاویں نہیں ہے لکھ دلا سے تر جاویں یارو جدو آخری ویلا ہوئے دل کردہ میرا پتر نیڑے ہوئے اے جدو ہون بیٹا غلام محی الدین لگے جان اینا دے نانا جان نے بیٹھے نے تصدیق کر لیا جے آکھے پترا ہو سکتے تیری میری آخری ملاقات ہوئے. اس بیٹے آکھیا بابا جان 3.5 گھنٹے دا سفر میں ذرا تکلیف ہوئی بلایا دے آ جاواں گا لیکن ویلے نہیں ملے آ زیارت دا موقع
موقع ہی نہیں ملیا تے یاراں چ لیٹ نائٹ پتر جڑا گھر آنا شروع ہو جائے یار سجن بیلی کہندے ایتھے بیٹھا رہنا گھر کیوں نہیں جانا کہندا کی دساں جدوں گھر جانا مینوں باپ دی منجی ویلی نظر آؤندی مینوں بابے دی چار پئی ویلی نظر آؤندی میرا گھر جان نوں دل نہیں کردا میرے ابو دی حضور سلطان الواحدین علامہ پیر محمد مشتاق احمد سلطانی جنہیں تے شہزادے نال بھی بڑا پیار فرمایا انہاں دے جدوں جناب والا او مسکن ویکھی جتھے آپ رہائش پذیر سن تے جائی دے تے جناب والا سینہ جڑا پھٹن ہویا ہے ہن میرا دل نہیں لگدا نہیں لگدا نہیں لگدا ہر جنا مینوں باپ نہیں لبدا نہیں لبدا ہن میرا دل نہیں لگدا نہیں لگدا گھر جاواں مینوں باپ نہیں لبدا نہیں لبدا وڈی عید آ رہی چھوٹی عید گزر گئی پہلے لیلۃ القدر لیلۃ البرات گزر گئی میں شب برات لوکاں نوں ویکھیا قبرستان رات نوں جا کے رو رہے نے آکھیا ایتھے کی لینا ہے کہندے نے کی دسیے ساڈی ماں ساڈے باپ نے ڈیرا قبرستان لایا ہے لاڑا بنیا ہوئے دولا بنیا ہوئے سواری تے بہن لگدا تے رو پیندا بیٹے مویو دین اس ویلے یار سجن بیلی کہندے نے رونا کیوں ہے تو تے لاڑا بنیا ہویا ہے او کہندا کی دساں علامہ شاذلی صاحب کہندا کدی اج میرا باپ دا ویکھ کے کہندا پترا لاڑا بن کے بڑا سونا یاد آئی ہے ہن میرا دل نہیں لگدا گھر جاواں مینوں باپ نہیں لبدا سن جایا گیا میرا بیڑا سینے لہوے مینوں کیڑا رے بابلا باپ دا سایہ کوئی نہیں ماں دا سایہ کوئی نہیں لوگ عید پڑھ کے گھراں جاندے ہون گے جدی ماں چلی گئی جدا باپ چلا گیا او قبرستان وال جاندا ہوئے گا پوچھن گے یار سجن بیلی کھارے کرے اتر گی لین چلے کہندے کی دساں میرے باپ نے ڈیرا قبرستان لگایا ہوئے باپ مرے باپ مرے سر ننگا کھوے اتے ویر مرے کنڈے خالے ماما مرنے
محمد بخشا کون کرے رکھوالی اے میرے آخری جملے ضائع نہ کریا جنہاں جملے وچ میری پوری تقریر دا نچوڑ ہے او یارا جدوں ماں چلی جائے بندہ بڈھایو کے بھی رو پیندا ہے باپ چلا جائے چٹیاں داڑیاں والے پاپے رو پیندے نے انہاں نوں پوچھیا جائے کیوں رو رہے ہو تسیں دوتریاں پوتریاں تیاں تے پتراں والے کہندے نے کی دسیے ساڈے دوترے پوترے سانوں دکھڑا سنا لیندے نے لیکن جدوں اسی دکھی لیا اودوں خیال آوندا کدی اج ساڈا بھی باپ ہوندا اج ویکھ کے کہندا پترا فکر نہ کرے تیرے بابے دیا دعاواں تیرے نال نے اللہ دی قسم ہے یہ دکھ تالا ہو جلے پوچھو جناب عمر بیٹے نو 11 سال تقریباً انہاں والدے گرامی نو غلط بھی ہو سکتا ہے اس تو زیادہ ٹائم بھی ہو سکتا ہے لیکن کہنے لگتا ہے جی میں کل باپ گیا ہے انہوں پوچھو جڑا یتیم ہویا ہے اور یارو شبرات آئی باپ جیسی ہستی نہیں آئی عید آئی ہے باپے جیسی ہستی نہیں آئی عید آتے شبرات آیا دلوں کی گھرانوں او نہیں آئے محمد بخشا جڑے ہاتھی آپ شعور احباب تشریف فرماؤ زویل عقول احباب تشریف فرماؤ عقل مند بندہ ہوئے تو نعمت کول ہوئے تو دی قدر کرے اے میرے بندے ہاتھ نے جدی ماں کول ہے تو قدر کر لو جدا باپ کول ہے تو قدر کر لو میں خدا دی قسم بڑے ایسے بندیاں نوں روندیا ویکھے اے ساڈے بھائی قیام صاحب بیٹا کوئی جو تین ہفتے جڑے احباب باہر گئے باہر جا کے تے ماں باپ کی شان کی گل کی جی دی ماں زندہ ہے جدا باپ زندہ وہ بھی رون لگ پیا انہوں آخیا کیوں روئے نا انہوں پاپا جی پردیس ماں باپ کی زیارت کرتے ہیں جڑے طیب ممکن ہے ماں باپ واسطے بچیاں واسطے باہر دی مٹی نو چھاننا لے کے چھان دے یہاں پہ یہ پردیس بڑا مشکل ہوتا ہے لیکن وہ ماں جہاں پتر پردیس پریشان ہوئے تو کوئی اتنے رات نہیں سوندی وہ باپ جہاں پتر پردیس پریشان ہوئے تو رات تو کروٹا بدلتا رہتا ہے انہوں کوئی بندہ کہ نہیں سویرے سویرے جدو پہلا آ کے مسجد کے بہ گیا ستے نہیں آتے پتہ نہیں رات نیند نہیں آئی پھر پتر کی جدو کال آتی ہے نا راتی میری طبیعت خراب رہی تو پھر اس ویلے بابا ہوئے دادا ہوئے نانا ہوئے کہتا ہاں میں بھی کہتا تھا پتہ نہیں راتی مجھے سکون کوئی نہیں لیکن آج جدے کو وجود موجود ہے نا قدر کر لو ہاں یہ باپ دیا گلاں بعد اوقات بندہ کہتا بابا گرم رہتا ہے تو کڑویاں گلاں کردا ہے وہ دھوپ جدو آتی نا تپش دی ہوندی ہے لیکن تپش سورج نہ دے تو فصلاں نہیں پکدیاں یہ جو باپ گرمی والے لفظ نہ بولن تے بندے بھی جڑے نے انہاں دے بھی پیر ڈگمگا جاندے نے انہاں دے رستے کچے ہو جاندے نے ایک گائیڈ لائن دیندے رہن بابے رستے انہاں دے پکے رہندے یہ پھر صراط مستقیم تے گامزن نہیں دے انہاں لفظاں دے نال اپنی بات نو مکمل کر رہے ہیں الہ العالمین اے جڑا بیٹا ساڈا غلام محی الدین میں انہاں نو فون تے بھی آکھیا سی میں کہ بیٹے میں تے تانوں تسلی دے سکنا لیکن سبق کے اللہ ہی تھانوں دینا ہے یتیم محی الدین ہویا پہلے پھر ایک بار یتیمی دا داغ لگ گیا میں کہ اپنے بھراواں نکیاں دے سر تے محبت والا ہاتھ رکھیا قبلہ پیر سید شبیر حسین شاہ صاحب انتقال کر گئے تے بھتیجے وسیم شاہ سارے کون پیر فدا شاہ صاحب نے سینے لا کے آکھیا انہاں آکھیا ہوئے گل سنو یتیم تسی نہیں ہوئے ہو یتیم نہ ہو گیا
تواڈے سر تے میں موجود ہاں، میرا باپ جیسا بھرا بڑا دنیا تو چلا گیا. انہاں کہا جدوں میرا باپ سید نواب شاہ جی دنیا تو گئے تے میرے بھرا نے سینے لا کے آکھیا تے جدا شاہ نہ رو، او یتیم تو نہیں ہویا، یتیم تے میں ہو گیا. بڑے بھائی چھوٹیاں دے اوپر دست شفقت رکھو، بڑے چھوٹیاں نال پیار کرو تے چھوٹے بڑیاں دا ادب کرو. میں بارے دیگر آپ احباب دا شکر گزار ہاں جڑا اپنا قیمتی ٹائم نکال کے آپ احباب تشریف لے آئے ہو. ایک شعر ہے وہ تسی مل کے میرے نال پڑھ لو. ماں دی شان چونکہ میں بیان نہیں سی کرنی، میرا عنوان ہی باپ دا مقام سی. شعر ایک پڑھ دینا ماں دی شان دے حوالے نال، حکم نامہ پورا ہو جائے گا. گھڑی پلک نصیبہ دی کوئی بات نہ کر جائے، دعا منگو کسی باللہ وآخر دعوانا الحمدللہ.